السلام علیکم ابا جی۔ او وعلیکم السلام پترا۔ اوئے۔ کی ہویا، اندر باہر بیٹھے اج؟ ویسے ای میں اوہنوں جیلے نوں کہیا سی پٹھے وڈھ لے، تے میں کہیا جھٹ اکھ لگ گئی یار اتھے۔ ہاں، پھر آیا سوہریاں دے، پے گئی ٹھنڈ؟ توں نہیں سی چاہندا سویرے سویرے چاہ دا گھٹ نونہہ مینوں پلا دیوے، ہیں؟ چھڈ آیا اوہنوں۔ اوہناں دے گھر وی کوئی تنگی ہو سکدی آ۔ او تنگی کیہڑی آ پتر؟ تنگی اودوں ہوندا جدوں بچہ ویاہی دا نہیں۔ اوہ تے ویاہ تی، ہن موجاں کرے ایتھے بئی ایتھے کاہدی، تے سوہرے دے گھر آ سارا کجھ۔ اوہدے ابو دی طبیعت نہیں سی ٹھیک ہیگی، مینوں رات the phone کرن ڈئے۔ تے میں بڑا ایتھے کراٹے کھیڈن ڈیا؟ میں وی ایداں ٹھنڈا مٹھا ای رہنا پت۔ اوہدی پے گئی تینوں، اپنے پیو دی نہیں۔ اوہو، ذرا ہاسپٹل the مسئلہ سی، تسیں تاں گھرے ای آ۔ او زنانیاں تے پتر اسیں وی رکھیاں۔ او لیکن تیری جھلک رن مریداں والی آ، رن مریداں والی۔ ابا جی، کاہتوں غصہ کری جان ڈئے آ؟ ہن کی ہو گیا جے چھڈ آندی تے کوئی جرم ہو گیا؟ بئی پرسوں نوں میں کہیا بھورا روٹی نوں گھیو لا دے، کہندی ابا تیرا معدہ کمزور آ، گھیو طاقتور آ، فیر بیمار ہو جاؤں۔ او گھیو کھادیاں بندہ تندرست ہوندا۔ اوہ اج کل بلڈ پریشر the مسئلہ وا تہانوں، اوہنے صحیح کیتا۔ ویکھیا، ویکھیا، زنانی دی آواز بولدا۔ اوہ جھوٹھ بولن ڈئی آ؟ سمجھدار آ، اوہنے سچی گل ای کرنی آ۔ سچی کرنی، اوداں ای تھلے لگ گیا توں۔ یعنی کہ جیہڑا اپنی بڈھی نال کمپرومائز کرے، اوہدا خیال رکھے، تھلے لگن لگ پیندا۔ کمپرومائز اسیں نہیں کیتا تیری ماں نال، میں نہیں کیتا، توں بہتا کرن ڈیا۔ آ سویر دے ڈنگر بھکھے کھڑے آ۔ او ایہنوں کم دا کہیا۔ او میں سوچدا جے ایہہ وی نہ ہوندا، میں تاں منجی لگ گیا سی نا۔ پتا مینوں جنے کہندے پٹھے وڈھنے، بھورا کو پٹھے وڈھنے، ہن ایہنے کی کرنا وا؟ بھورا کو پٹھے کیہڑے؟ اور جیہڑے وی میں ای وڈھدا واں، بھاویں بھورا وا، بھاویں زیادہ وا۔ چل گڈی لا کے آ گھر۔ آ صبح کھرے چ کپڑے کیہڑے دھون ڈیا سی توں؟ اپنے سی۔ اپنے نہیں سی، اوہ زنانی دے لگدے سی مینوں۔ اک ادھا سوٹ اوہدا دھون والا رہندا سی، مینوں انج محسوس ہون ڈیا سی کہ جداں نا اوہدی نیند نہیں پوری ہوئی۔ تے میں کہیا اک سوٹ وا گندا ہویا پیا سی، میں دھو کے سوہنا ہینگ۔ اوئے نامرادا، ہن اوہدے کپڑے وی توں دھوئیں گا؟ اوئے اوہ ویاہ کے لیاندی آ یا تینوں ویاہ کے چھڈ کے آیا سی میں؟ چھ ست بھین بھرا چھڈ کے آئی آ، میں کہیا دل نہ نا دکھے اوہدا۔ تے اوہ تھاپا پھیردے سی تے کپڑیاں نوں، ہیں، چھڈ کے آئی آ۔ ابا، اک سوٹ دھوتا، کیہڑا بہتے سی۔ او نکمیا، جو توں کریں گا اوہی چھوٹا کرو بعد چ۔ میں لتاں نہ توڑ دؤں گا ایہدیاں۔ میریاں لتاں توں کاہتوں توڑ دیں گا؟ راتیں ابا میں روٹی منگی اے بھرجائی کولوں، میں کنڈی کھڑکائی، میں کہیا مینوں روٹی دے دے۔ ہاں۔ اگوں کہندی آ اوتھوں بند لے کے کھا لا۔ اگے اوہ دیندی سی روٹی تہانوں، ہیں؟ اگے اوہدے کول کھانا سی توں؟ اوئے، اوئے۔ 12-1 وجے نال سانوں ہوٹل تے روٹی کھانا سی توں؟ او وڈیا، دھیان نال کوہ چھوٹے نال، شرم کر، میں بیٹھا ہجے۔ طبیعت نہیں سی ٹھیک، 7-8 وجے ستی، ایہنے آؤندے نے فیر بوہا کھڑکا دتا۔ جے اوہ جاگ جاندی، اوہدی اکھ کھل گئی تے بعد چ سر چ درد رہندی اوہدے۔ او فٹبال کھیلدی دنے اوہ؟ ہیں؟ او کردی کی آ؟ اوئے گھر دا ای گوہا پونجھا، ایہہ اوہنے نہیں کرنا تاں کیہنے کرنا؟ اوہ نیند نہ نا پوری ہووے، اوہدی لتاں سون لگ پیندیاں وا۔ اج اوہنے مینوں جواب دتا ابا، کل نوں تینوں وی روٹی توں جواب دے۔ میں لتاں بھن دوں، میں لتاں بھن دوں ایتھے ایہناں دیاں۔ مینوں جواب دینا ایہناں نے۔ بگانی دھی دھیانی ویاہ کے لیاندی، توں ظلم کرنا ابا، توں ایہدے مگر لگن ڈیا، توں بغیرتا شرم کریا کر، وڈے اگے بولدا توں۔ توں کداں لتاں بھن لوں گا؟ اگلا لتاں گھٹدا، توں کداں بھن لوں؟ توں نال ہوندا میرے، ہیں؟ توں نال ہوندا اوتھے؟ پتا ای آ مینوں۔ بکواس کپڑے دھوندا تے میں ویکھ لیا، او لتاں وی گھٹدا توں اوئے۔ ابا، نیند نہیں پوری ہوندی تے لتاں سوندیاں سی، اک دو واری گھٹیاں تے اک جرم ہو گیا کوئی؟ اوئے میں پلیئر ویاہ تا تیرے نال کہ ہر ٹائم ای تکی رہندی آ؟ کپڑے وی توں اوہدے آپ دھوندے آ، لتاں وی آپ گھٹاندے آ۔ بھائی، زندگی دا ساتھی آ اوہ۔ او زندگی دا ساتھی میرا وی سی۔ او ماں تہاڈی آ جیہڑی قبراں چ پے گئی آ جا کے، تے مینوں چھڈ کے تہاڈے جوگا۔ ماں نوں ایہنے کدی پانی the glass نہیں سی دتا، اوہدے لئی رانی جوس لے لے کے آؤندا۔ توں بڑی بکواس کردا، بڑیاں سوچاں رکھدا توں، ایداں دیاں سیانیاں گلاں تینوں کیہڑی لوڑ آ کرن دی، ہیں؟ بھئی جو اوہنے ویکھنا اوہنے کہنا نہیں۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام منڈیا۔ کداں چاچا؟ او ٹھیک آ پت۔ کداں وی عملی؟ ٹھیک آ۔ آ جا اوئے۔ آ بھرا واسطے کرسی پھڑ۔ کداں توں ٹھیک آ وی چھوٹے؟ ٹھیک آ بھائی، ٹھیک آ۔ جا جا، بھج گئے او۔ میں بس سویرے گڈی چڑھیا اودھروں، گڈی والے نے راہ چ، مینوں پتا نہیں سی تہاڈا کچا پکا، پہلے میں اودھروں بوہا کھڑکایا، پتا لگا ایدھر بیٹھے سارے ای۔ اودھر مٹی سٹائی آ، بنن ڈیا وا اوہ۔ آہو، میں بس۔ کداں چاچا؟ ٹھیک آ۔ طبیعت سنا؟ شکر آ، طبیعت نوں کی ہونا، ساڈی طبیعت نوں کی ہونا۔ میں نا 3-4 دن توں آؤن نوں پھردا سی، میں کہیا میں چاچے ول جاواں۔ تے اوہ باہر ٹائم نہیں سی لگدا۔ 10 سالاں بعد چاچا چیتے آیا ہے، 10 سالاں بعد وی دل کردا سی۔ اوہ زمین لئی نا آپاں اک نویں ہور 2 مربعے۔ اچھا۔ اوہ بیجنی سی، میں ذرا اودھر بزی ہویا۔ میں کہیا نالے خوشخبری چاچے نوں دے آواں کہ بئی زمین لئی آ۔ رُل رُل ای مرنا، رُل رُل مرنا ایہناں نے، دیکھیں سہی توں۔ چل چپ کر، گھر آیا پروہنا، چھڈ دے۔ ساڑن آیا سانوں، خوشخبری کاہدی دین آیا؟ ساڑن والی وی ایہدے چ کیہڑی گل آ؟ اوہ تاں 2 مربع زمین لئی، میں کہیا چلو میں دس آواں یار، اپنیاں نے راضی ہونا ہوندا سن کے۔ اسیں وی ویرے زمین اپنی تے بیٹھے آں، آہ ساری پچھے زمین ساڈی اے۔ ہاں، ایہہ اوہی اے نا، ایہہ آہ اگے تاں ماڑی پرے کر کے نہیں سی، ارے ہو گئی چھوٹی، ویچی آ وچوں؟ نہیں نہیں، آہ سوا کجھ اوہ ویچ کے تے آہ وڈی لے لئی آ۔ اچھا، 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 اچھا۔ اوئے آہ ساری پیلی لے لئی آ کہ کنک بیجنی سی نا۔ چاچا ویکھ، آہ میرا خیال میں کوئی 8 کو سال بعد آیا۔ کاہتوں؟ 10 سال ہو گئے آ، 2 سال تسیں فیر بھل گئے جے، خون سفید ہو گئے آ تہاڈے، ہور گل کوئی نہیں۔ واہیاں بیجیاں نوں لگ گئے تے جمن والیاں نوں بھل گئے۔ او چاچا، فیر وی اسیں یاد کیتا نا، توں تاں نہیں نا فون کر کے پچھیا کوئی مر گیا، جیندا، کوئی ویاہیا وریا۔ ایہہ وڈھ ایداں ای رکھنے آ کہ ایہناں نوں مکاؤنا وی آ۔ ابا میرا تے اوہنوں میں جدوں گل کردا نا، اپنے چاچے دی گل نہ کریں۔ تے ٹھیک آ نا، اینا چھوٹا وی نہیں سی، دھکے مار کے کڈھیا مینوں۔ او کداں کر لاں اودھر نوں مونہہ؟ او چل، چھوٹیاں نال کری جاندے آ، وڈے کیہڑی گل آ؟ ایداں نہیں کردے جداں تیرے پیو نے کیتی آ۔ او بھائی، تسیں اپنے پیو نوں سمجھاؤ نا کہ یار تیرا وڈا بھرا، اکلوتے دا بھرا دو یار، ایہہ تے کیہڑی گل؟ اوداں کہہ دیندا، وڈا سی، کوئی گل نہیں، اوداں کہہ دیندا مینوں چھوٹے نوں، جا وی چلا جا میرے گھروں۔ آہ دھکا ماریا، میں نلکے چ وجا، 1.5 سال میری بکی دکھدی رہی آ۔ چل چھڈ ابا، ہن توں پرانیاں گلاں چھڈ دے۔ اوتھے منڈے ہتھیں پے جاندے، کی عزت رہندی اوتھے؟ میں اودوں ایہناں دے ویاہ تے گیا ہاں، ایہناں نے، میں نہاؤن لگا تے صابن چک لیا، میں کسے نوں دسیا؟ لے۔ ہیں؟ ایداں دیاں تاں کرتوتاں، نکی نکی گل توں، نکی نکی گل توں۔ اوئے اسیں اوہ پیلے صابن نال نہاؤنے آں، منڈا چٹا لے آیا سی تاں چکیا سی یار۔ ایہہ چ کیہڑی گل آ یار؟ سانوں چنگی بھلی ہوش آ، 10 سال ہو گئے ایہناں نوں اسیں نہیں ملن ڈئے، لیکن ساڈے گھر 10 سال توں پہلوں جیہڑی شے پکدی سی نا، ایہناں ول جاندی ہوندی سی۔ ایہہ تاں ایڈے شودے آ جیہڑا کوئی حساب نہیں۔ ہاں۔ آ ویکھ، اولاد ای ایداں دی ہوندی نا، فیر مینوں ہن فیر ابا ٹھیک کہندا نا کہ اولاد جیہڑی ایہہ نہیں ملن دیندی۔ آہ پیو تہاڈا، اوہ کوئی خیال کرو تھوڑا جیہا بھائی، تہاڈا پیو آ، ساڈا پیو آ، ایہناں نے ملنا تاں آپاں ملنا اے یار۔ اوہناں نے رشتے داری نالوں زیادہ ڈھڈ اگے رکھیا، ہیں؟ ہر گل چ بولے او۔ آہ کی نہیں کیتا تہاڈی خاطر اسیں، کی نہیں کیتا؟ او چاچا، یاد آ تے آیا ہاں نا میں۔ کھیہ تے سواہ یاد آ۔ چاچی مری، تہاڈی کوئی سر تے پیار دین تاں ساڈے آیا نہیں۔ ساڈا ابا کلا کارا رہ گیا، کون، کیہڑا سی گل نوں لاؤن والا؟ ہن جدوں چاچی ہے نہیں، سر تے پیار کتھے دئیے؟ ہن بوہے تے ہتھ پھیر کے چل جائیے یار، جدوں چاچی ساڈی ماں مری سی، حق بندا سی تائے دا آؤن دا، تائی دا وی آؤن دا۔ تیرے نالوں وڈے آ، چھوٹے آ تیرے نالوں ایہہ۔ اوہ پچھے 2 سال بیمار پیا رہیا، تسیں پتہ لین آئے؟ دسیا کسے نے؟ کوئی کوہندا ساڈے نال؟ اوہنوں خرگوش نے وڈھ لیا، اوہدی لت ایڈی ہو گئی یار۔ ہیلو۔ روڈ چ بے قسمت ایہناں دی، لوکاں نوں کتا وڈھدا نا خرگوش وڈھدا ای۔ ایہدے مامیاں دے میں اودوں ویاہ تے گیا ہاں۔ ہاں۔ ساریاں نوں اوتھے گوشت دیاں پلیٹاں بھر بھر، مینوں اوہی اوہ پسلیاں جیہیاں دے پنجر لیا کے دے دتے وی لے کھا۔ لے۔ اوہ شوربا چنگا ہوندا یار سینے لئی۔ اسیں تاں ساریاں نوں ویکھیا کہ بئی ایہہ کیہڑی گل آ، چانپ دی تے لوکی لبھدے بوٹی۔ آ وی سانوں ریشہ ہویا سی نا، ہے نا، وی شوربا چنگا۔ توں اپنے ابے دا نقصان دیکھ کی کراؤن ڈیا، خرگوش نے وڈھ لیا۔ وی تیرا ابا روڈ چ کی لین چلا گیا؟ او ہن کوئی کھانا پینا وا؟ نہیں چاچا، میں کھا پی کے آیا، میں اصل چ آیا آ رولا مکاؤن۔ ایہہ آ ویکھ، ہن میں تینوں حقی سچی، توں پیو بجا ساڈے۔ آہ پورے 10 دن ہون ڈئے تینوں یاد کر کر کے رون ڈیا۔ اوہ کہندا پتہ نہیں مر جانا رہنا، جو وی آ میرا بھرا مینوں ملا دیو۔ میں کہیا جا اپنے بھرا ول آپ چل جا۔ اوہ کہندا یار چل توں چل جا، اوہنوں منا لا، اوہنوں کہہ مینوں مل لا یار۔ چھڈ چاچا، کیہڑی گل آ؟ او ویرے، ایداں نہیں زندگی لنگھدی ہوندی۔ اوہدا گھر وا، ایہہ ساڈے ابے دا گھر وا، اوہدا گھر وا، ساڈے ابے دے پیو بجائے آ، اوہ آ ویکھ۔ او یار، اوہ وڈا وا، کوئی خیال کر یار۔ فیر وی وڈا۔ اوہنے اپنے پت دے گھر ای آؤنا، کیہڑا بگانی جگہ آؤنا وا؟ سانوں وی سیوا دا موقع مل جاؤگا۔ راتیں روٹی نہیں کھادی اوہنے، تینوں یاد کردے نے۔ کی پکایا سی؟ بھنڈیاں پکائیاں سی۔ نہیں کھاندا، بھنڈی تے کھاندا ای نہیں، بھنڈی تے خار کھاندا سی بھنڈی توں۔ نہیں نہیں، تینوں یاد کرن ڈیا سی، کہندا سی میرے اندر روٹی نہیں لنگھدی، میرے بھرا نوں لیاؤ۔ او جدوں سانوں نکے نکے سی اسیں، ہیں، سانوں دھکے مار مار ساڈے پیو نال کڈھیا، اودوں نہیں اوہنوں یاد آئی بھرا دی؟ ہاں۔ ہن اوہنوں بھنڈیاں بھرا یاد آ گیا۔ او یار، جے دھکا مارتا تے اوہدی کیہڑی نسیڑ پھٹ گئی کندھ چ وج کے یار، کیہڑی گل؟ نلکا وجا بکی چ، نلکا۔ 1.5 سال اپریاں لاؤندی رہی تیری چاچی۔ آ تے نلکا بکی چ وج گیا، کیہڑا تیرے مونہہ تھانی پانی باہر نکل آیا نلکے دا؟ تہاڈے نالوں تے بھنڈی چنگی آ۔ ہیں، بھنڈی اوہنے کھادی نہیں تے میں یاد آیا، تہاڈے نالوں تے بھنڈیاں چنگیاں ہو گئیاں۔ چنگا سیانا، توں وی چنگا سیانا، تیرا پیو بیمار ہویا، توں ابے نوں لین آ گیا، تینوں 10 سال تک چیتا نہیں آیا ساڈا؟ او بھائی، اوہ بیمار نہیں آ۔ ایہہ دیکھو، دنیا تے تر جانا، اج چاچا مر گیا میرا، ہیں، ایہہ مر گیا، کل نوں توں مر گیا یا کوئی ہور مر گیا۔ پت، مینوں تے مثال چوں کڈھ، میں تے اگے ٹھنڈی تتی طبیعت رہندی، مینوں تے مثال چوں کڈھ۔ چاچا، تینوں ستے خیر آ۔ اج جتھے توں لمے پیا وا، ٹاہلی تے مینوں شک آ بہتی ارلی ہوئی آ، تیرے اتے نہ آ جاوے، ہور گل کوئی نہیں آ۔ پینگھ پائی سی، اوہ جبار دے نیانے نے پینگھ پائی سی، اوہ ڈہنے الر گئے آ۔ اوہ تینوں بددعاواں دین ڈیا تے توں اوہنوں ایتھے پینگھاں سناؤن لگ جا۔ بئی پیو تیرا مرے خاں وی، جیہدے کول روٹی نہیں کھادی جاندی۔ بئی آہ اولاد آ، گندی اولاد، ایہنوں کہندے آ وی ویکھ لا، پیوواں نوں ملن نہیں دیندی۔ وڈا تہاڈے توں۔ مینوں روکیں نہ چاچا، میرا حق بندا، میں وڈے دا پتر آں۔ میں آ ویکھ اولاد، ویکھ مونہاں دے حال کی کرا لئے ایہناں نے ایہو جیہیاں گلاں کر کر کے۔ ایدھر جیہڑے سائیکل کھڑے ہون ڈئے، سانوں نظر آؤن ڈیا وا۔ آہ منڈے دے ویاہ تے نائی بھیجیا میں، اوہنوں باہروں موڑتا، کہندا ساڈے کجھ نہیں لگدے۔ وی کیہڑی گل سی؟ او یار، اسیں اوہ کوئی دیگ پکاؤنی سی، استرا لے کے آ گیا سی۔ ٹنڈ کراؤنی سی کہ دیگ پکاؤنی سی؟ وی کیہڑا نائی دیگاں پکاؤن واسطے استرا لے کے آؤندا؟ بڑے چالو رشتے دار آ تسیں، بڑے چالو رشتے دار آ۔ اوہ نائی نوں 150 دین دی خاطر تسیں ویاہ تے نہیں سی آؤنا، سدھی گل کرو خاں۔ اوہنوں باہروں موڑتا۔ ابے نوں شک سی وی میرے بھرا نے کہہ کے گھلیا کہ دیگاں چ لون بہتا پا دئیں، اسیں تاں نہیں پکوائیاں۔ بڑا نقص کڈھیا تیرے ابے نے، بڑا نقص کڈھیا تیرے ابے نے۔ لسی بناؤنی سی، چول بناؤنے سی اوتھے؟ کمال ہوئی اے یار تہاڈے والی۔ او کمال کاہدی ہو گئی آ بئی؟ ہر گل دا ہی رولا اوہناں دا۔ اوئے کاکا، ارے ہو جا تھوڑا جیہا، دھپے بیٹھا، ارے ہو جا تھوڑا جیہا۔ دھپ ایدھر آ گئی، منجی اوتھے کر لو، اوتھے۔ توں جانا فیر کر لاں گے، جدوں جاؤگا کر لاں گے۔ اوہ نہیں، کر لا یار۔ چل جوگا، اسیں بلایا اوہنوں، اسیں کیوں گھلائیے؟ تیرے مونہہ تے لعنت پھری آ، اوہدا فیر رنگ ٹھیک آ یار اوہدا، توں کر میرا پت منجی اودھر کرو۔ ایدھر جیہڑے مونہہ تے فنکشن ہون ڈئے، سانوں نظر آؤن ڈئے آ۔ کمال آ یار، مینوں سمجھ نہیں آؤندی یار، دو ہی بھرا تسیں دنیا تے۔ میں ہن خالی چل جانا، فیر تیرا گلہ نہ کریں کہ تیرا بھرا ہیگا کہ نہیں ہیگا۔ اوہ تینوں یاد کر کے روندا۔ اوئے، اوہدے چ تے میرے چ کی فرق؟ او میں کئی واری خالی مڑیا اودھروں۔ او ہن توں وی خالی گیا تے اسیں تے ہو گئے اکو جیہے۔ راتیں تینوں یاد کر کے ایداں رویا میں، تن واری تولیہ باہر جا کے نچوڑیا، ایڈا ٹب رکھیا تھلے بھریا، مڑ کے میں باہر روڑھ کے آیا۔ نہیں وی ابا تاں ایہدا فیڈر آ، جیہڑا رون لگ جاندا ایہدے توں بغیر۔ ہاں منڈیا، اوئے خبردار جے کوئے تے۔ میں فیر چل جانا اٹھ کے، میں جا کے کہہ دینا وی دنیا تے توں کلا ہی آ۔ او نہیں نہیں، کیوں کلا؟ لے، اسیں دو ہی تے ماں جائے رہ گئے آں۔ ہن اوہ وڈا وا تے میں چھوٹا۔ اوئے اودھر نوں مونہہ کر کے میں دعاواں کردا اوہدے واسطے۔ کمال۔ ہن گل ایہہ آ، ابا چاہندا کہ توں سامان اپنا پیک کر، کپڑے پیک کر، منڈے نال سامان پیک کرو۔ 2 مہینے تسیں ابے کول رہنا۔ اوہ اوہنے مینوں ریکویسٹ کر کے گھلیا کہ پت آ، جا کے منا لے۔ اوہدا دل کردا، 10 سال جدائیاں پائیاں، ہن 2 مہینے اوہدے کول رہنا۔ آ ویکھیا، میں تہانوں کہیا سی نا، کھچاں پیندیاں، اوداں ہی ڈھیٹھ آؤندا نہیں۔ نہیں نہیں، کرائی آ دوائی دتی، کھچاں نہیں پیندیاں۔ کھچاں لے۔ او دل نوں کھچاں پیندیاں اوئے۔ او توں وی نہیں ملن دتا، توں وی نہیں ملن دتا چاچیاں نوں۔ اوہ نہیں مناؤن آیا، ایہہ آیا وا، ایہہ وی کسے چال تے ہونا وا۔ او توں ایں نوں مونہہ کر ہاں بھائی، میرے توں ویسپے تے بیٹھا اے، کیہڑے پاسے رکھیا توں مونہہ یار؟ گلاں چبھ چبھ لاؤنا توں یار۔ چل کوئی نہیں، وڈیا۔ سیاست دا رشتے دار میرے تے نا، سانوں چنگا ہی نہیں لگدا۔ او توں تے چپ کر جا، توں تے سوہریاں توں علاوہ کدی کسے نوں ملیا ہی نہیں، ہیں؟ ہاں۔ توں جیہڑا پورا محلہ جپھیاں پا پا ادھیڑیا پیا ہے نا۔ پہلوں باہر دی لبیڑ لو، گھر دیاں بعد چ لبیڑ لاں گے۔ اوہدے بھرا دا اوہنوں سنیہا آ گیا وا، تیرے سوہریاں دا سنیہا آ جاندا، میرا کی بننا مڑ کے؟ آ دیکھ لا، ایہنوں توں ویاہیا، سانوں سدیا، چل اسیں وی آ کے دو پھل قبر تے پا دیندے، کی ہو جاندا یار؟ کوئی گھٹنا سی تہاڈا؟ ویاہ سی۔ چھکنا سی، گھوڑی تے پھل پاؤنے سی، توں قبر تے پائی جانا۔ ہیں؟ ہن چاچا، بس سامان پیک کر، میں خالی نہیں جانا۔ توں ساڈا چاچا، آئی لو you اسیں تینوں کہنے آں۔ توں ساڈا چاچا، توں وی اپنے کپڑے پھڑ، آ منڈے تسیں وی اپنے کپڑے پھڑو، اٹیچی پھڑو، میرے نال چلو۔ 2 مہینے تسیں ابے کول کڈھنے۔ او بس، ایڈا فرسٹ کزن، اسیں اپنے گھر نوں جالا لوا لئیے مڑ کے؟ اوئے کھلو جا پتر، کوئی گل نہیں۔ او توں میری نونہہ رانی نوں لیا۔ اوئے اوتھے گئی، میں اوتھے رہ لینا جا کے۔ آ ویکھ، پیندی آ۔ کتھے چل گئی اوہ؟ اوہ اوتھے اپنے ماں۔ اوئے فیر کی، اوتھوں واپس نہیں آ سکدی؟ نہیں، میں اوہدے نال رہنا، اوہدے ابے دی طبیعت نہیں ٹھیک، توں جانا ایہدے نال چل جا۔ ہیں؟ پا دیو وڈھ، پا دیو، نہ ملن دیو، نہ ملن دیو۔ او تے آہ زمین کنے واہنی آ، جے اسیں تیرے نال سارے چل گئے؟ آ تسیں کھوتے آ، تسیں واہنی اے زمین۔ ہاں۔ آہ گل سن لا منڈیا، آہ گل سن لا، نہ کوئے تاں اگر میں کلا چل جاواں تے؟ نہیں، گزارا نہیں۔ اوہ کہندا میں اپنے بھرا دی اولاد نوں جپھی پاؤنی آ، میں اپنی من پسند جگہ توں چمی لینی آ، میں فیر راضی ہونا۔ کنے دن کہندا؟ 2 مہینے۔ ایہہ گھر تے زمین ٹھیکے تے دے دئیے پچھوں؟ اسیں کاہدے لئی آ؟ آہ تیرے پتر ہی آں اسیں سارے، آہ کاہدے لئی آ؟ آہ کاہدے لئی آ؟ کوئی رولا نہیں، نال دا پنڈ آ میرا، 20 منٹ دا راہ آ۔ اچھا۔ یعنی کہ اسیں 2 مہینے سفر چ ہی رہیے؟ او نہیں پت اوئے۔ او سفر تے میں تاں ٹور تے لے کے چلاں، میں تینوں کہنے اپنے تائے کول جانا اے۔ او بھائی، میری بڈھی اوتھے گئی، میں نہیں ابا۔ او پت، کوئی بڈھی گئی آ، کی ہو گیا؟ میں تاں چک کے لے گیا کوئی، آپ چھڈ کے آیا، کی ہویا تینوں؟ میں آپ اوہدے کول چلاں، میرا دل نہیں لگن ڈیا۔ کیوں، سرہانا تیرا اوہ؟ او سرہانا تیرا؟ اوہدے وی ابے دی طبیعت نہیں ٹھیک ہیگی، ہن اوہنوں وی دیکھنا۔ او کجھ نہیں ہوندا اوہدا ابا۔ اوہ ایداں ہی سی، جدوں ویاہن گئے اودوں دا بیمار آ، ہجے تک ہی آ، اوہنے پتا نہیں ویزا لوایا بیمار ہون دا۔ توں اپنی بڈھی توں بغیر نہیں رہ سکدا؟ نویں نویں آ نا۔ کدے اوہنوں پچھ کے ویکھ، اوہ تیرے نال کداں رہن ڈئی اے۔ اوہنوں کتے رہ لین دیا کر چار دن۔ بس کر دے وڈیا، بس کر دے۔ ہور میرا بھرا کی کہندا سی؟ کچھ نہیں، راتیں فیر میں رس کھوائے تے اوہ سکولے جان لگ پیا؟ سکولے جان لگ پیا؟ نہیں، اوہ ٹوپی والے رس نہیں ہوندے، اتوں گول ہوندے آ۔ ہاں، ہاں۔ روئی جاوے، روئی پئی جاوے۔ اینا رویا، مینہ پے گیا۔ آ ویکھ۔ مڑ کے فیر اوہی ٹوپی والا رس چک کے اوہنے انج سر تے رکھیا۔ میں کہیا، توں یاد کرنا، یاد کری جا، لیکن توں بھجنا نہیں چاہیدا ابا۔ بس توں تر، 2 مہینے دی کیہڑی گل آ، بس سامان پیک کر۔ داستان جیہڑی ساری رماؤن ٹائپ سناؤن ڈیا سانوں۔ یار، توں بڑھے دی نہیں کیٹاگری چیک کر رہیا، اوہدیاں گلاں سن، ایہہ کرن لگ گیا۔ نہیں تے ہن تلوار کڈھ لواں بئی؟ بھرا دا سنیہا آیا، تلوار کڈھ لواں اوہدے تے ہن؟ میرے ساہرے دا وی پتا کرن جانا، میں اودھر تر پیا، توں اودھر نہیں جان ڈیا۔ اوہ کتے نہیں جاندا پت، اوہ 9 سالاں توں کتے نہیں گیا، بیمار ای آ اوہ۔ او یار، توں 2 مہینے لئی آ جا، تیری بیگم کتے نہیں جاندی، جے اوہدا بہتا دل کرے گا، آپاں کتے ہور کرا دیاں گے اوہدا۔ توں تاں مل اپنے تائے نوں جا کے یار۔ او 2 مہینے دیاں کیہڑا سانوں سکولوں چھٹیاں وی نانکے جانا سی۔ لو فیر ٹھیک آ، رہوو وڈھ پا کے۔ منڈیا، توں ملنیاں والیاں گلاں نہیں کر رہیا، وچھوڑے والیاں گلاں تیریاں، وچھوڑیاں والیاں۔ ایہہ جنا اتے نا، اونا زمین چ اے چھوٹا۔ میں کہنا اٹھو، کپڑے بدلیے تے چلیے۔ ہاں، پھڑو، پھڑو کپڑے بس۔ میرے بھرا نے یاد کیتا، میرے بھرا دی لات آئی میرے گھر۔ پا لا جپھیاں۔ میں وی جانا وا۔ تے تر نا، اپنے سامان چلو پیک کرو۔ کپڑے پاؤ، اٹھو۔ میری بڈھی دے ابے دی طبیعت نہیں سی ٹھیک۔ او کچھ نہیں ہوندا، لے لیندا اوہنے، نہیں مرنا، نہیں مرنا اوہنے۔ چلو منڈیا۔ 2 مہینے تیرا پیو ہسپتال رہیا، اوہدا نہیں تینوں پتا۔ چلو جاؤ، جاؤ۔ کداں پیراں چ کھبیا پیا۔ 6 وجے بس آخری جانی واپس نوں، اوہدے تے جانا آپاں۔ آ گیا پت، میں کپڑے بدل لیاواں۔ تسیں جانا۔ او جا یار، پتا لے آ ویرے، کتھے رہ گئے؟ شام پے گئی آ، بس نکل جانی اے مڑ کے جی، فیر گدھیڑے اک دوجے تے چڑھ کے۔ آ جا املی، آ جا پت۔ آ گئے۔ او منڈیا، اوئے۔ آ جا، آ جا چاچا۔ او چل وی راجا۔ بلے، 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 میں کہندا ویرے بھائی بہت اچھے یار۔ ویکھ چاچا، یقین کر، دوروں لاہنا لگن ڈیا چاچا۔ اندر سارے تالے لا تے کمریاں دا دھیان رکھیں، اچھا؟ چوریاں کردا، چوریاں؟ او نہیں، تینوں پتا گھر بھریا چھڈ کے چلے آں۔ اچھا، اچھا، اچھا۔ پچھے وی تاں کوئی ہونا چاہیدا نا۔ مڑ آؤنا میرا پت، فکر نہ کریں۔ میں تے کہیا سی ایہہ وی چلدا نال ای۔ او نہیں، نہیں، آہ کالی مہیں نہیں، کالی مہیں، اوہنوں میرا پت لون لان دیندے رہیو، اوداں پٹھیاں نوں منہ نہیں لاؤندی اوہ۔ چلیے چاچا آپاں؟ او چلدے آں منڈیا، میں کہیا چاہ دا گھٹ تے پیندا جا۔ اچھا، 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 اچھا۔ ہاں۔ نہیں، ایہہ بیگم تاں ایہدی گئی ماپیاں تے، چاہ کیہنے بناؤنی؟ او بھراوا، اوہ آئی وی ہووے تے گئی ہوندی آ، تاں وی سارا کچھ سانوں ای کرنا پیندا، سارے کم، روٹی۔ اوہ ہے اک ملازم رکھیا پٹھیاں نوں، اوہ چاہ چوہ وی بنا دیندا۔ منہ چ دند پایا گیا، آیا گیا دیکھ لیا کر، سن لیا، کتے وانگوں بھونکدے رہندے۔ فیر لڑدے، فیر لڑدے، خوشیاں دے ویلے تے فیر لڑدے۔ نہیں تاں اوہ ویاہ کے لیاندی اے تے تہاڈے کسے کم دی نہیں؟ نہیں۔ مینوں دے دیو فیر۔ نہیں، میرا مطلب وی میں اوہدے کول بہواں، میں اوہنوں کہواں، میرے چاچے نوں ویکھ، اپنے بندے نوں ویکھ، اپنے بھرا نوں ویکھ۔ او ہیلو، ترتیب تاں صحیح کر۔ اچھا۔ آہ بندہ اوہ بھرا وا۔ اچھا، آہ بندہ۔ دیر آ دیر۔ توں احساس نہ کر، چاہ تینوں پیاندے، فیر تردے آں۔ احساس تے اوہ بڈھے نوں چڑھیا وا، اوہ اگلا ویکھ ٹچراں کرن ڈیا سانوں۔ نہیں ویرے، ایداں دی گل تاں کوئی نہیں۔ چھڈ دے، چھڈ دے، چھوٹے آ، چھڈ دے، ایہناں دا غصہ نہ کریں۔ او توں مینوں ایہہ دس، ہاں۔ او بھرا میرا گھر ای آ نا؟ او نکر والا کمرہ۔ ہاں، اوہ نکر والا کمرہ اوہدا ای آ۔ آئے ہائے، ماں ساڈی نے اوتھے ای کھڈایا، اوہ تے اوتھے دا ای ہو کے رہ گیا۔ ہائے۔ اوہ نکر والا کمرہ وی اوہدا، اوہدیاں چیزاں وی اوتھے ای آ، اوہدا سائیکل وی اوتھے ای آ کھلوتا، اوہ موٹر وی اوتھے ای لگی آ، باہرلا بوہا وی اوہدا دا۔ چاچا، توں تاں بھل ای گیا۔ اچھا، اچھا۔ ہاں۔ اوسے کمرے چ؟ آہو۔ ایہہ آپاں ہن فیر گھر ای جانا وا نا؟ نہیں، آپاں گھر تے نہیں جانا۔ ہیں؟ تینوں ملاؤنا نا۔ حویلی ہوندا، حویلی؟ نہیں، حویلی وی نہیں۔ آپاں نہ گھر جانا، نہ حویلی جانا۔ اصل چ ننھی ول، ننھی ول تے نہیں گیا؟ نہیں، ننھی لڑی، ننھی لڑی آ اوہ۔ اوہ وی لڑی آ؟ نہ، اوہ بولدی نہیں ساڈے نال۔ ہو جو صلح، ہو جو ہن۔ ہاں، اوہ ہویا ایہہ کہ آپاں گھر نہیں جانا۔ تایا ہسپتال تاں نہیں کتے؟ نہیں، اللہ رحم کرے۔ اوہ ویکھیں، اوہ ویکھیں راجا، جلدی دس دے۔ نہیں، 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 اوہ چاچا ہویا ایہہ کہ آ واہوا 3-4 سال دی گل اے۔ اچھا۔ اوہ کتے اوہ نکر والا گھر سی اوہناں دی، کتے مجھ کھلی۔ اوہ دارے کے رہندے۔ دارے دے منڈے دی تے مجھ۔ ہاں۔ اوہدی کتے مجھ کھلی۔ اچھا۔ اوہ آ کے کتے ساڈی مجھ نا اوتھے اوہدی کھلی چ پٹھے کھا گئی سارے اوہدے۔ اوہ جدوں مجھ جی پٹھے کھا گئی ساڈی مجھ دے، ابے نوں چڑھیا غصہ۔ اچھا۔ لیاندی کڈھ کے فیر اوہ اپنے ساڈے دادے والی دنالی۔ ہائے، غصے دا کبا، غصے۔ پایا اوہنے وچ گولی تے 10 فٹ توں ماری مجھ نوں۔ اچھا۔ وجی نہیں مجھ دے، ایدھروں لنگھ گئی۔ فیر 5 فٹ تے گیا، فیر ماری، فیر نہیں وجی۔ فیر مجھ دے نال جوڑ کے رکھ کے اوہنے ماری آ۔ وج گئی فیر؟ نہیں، اوہ فیر کھیہ کے لنگھ گئی، مجھ زخمی ہو گئی۔ کی گل تایا، ٹیرا ہو گیا وا؟ ہیں؟ اوئے۔ جیہڑی ایتھوں رکھ کے وی نالوں لنگھ گئی۔ او یار، نشانہ لگ دس۔ اوہنے ماری اونی کو ہونی آ، جنی کو وجی، اونی کو ماری ہونی۔ اینا تاں ایہدا نشانہ سی، کوئی 20 فٹ توں مار کے چیک کر لیندا۔ او چاچا، زخمی ہو گئی مجھ۔ اچھا۔ اوہ دو کو دن کتے زہر پھیل گیا گولی وجن نال۔ اوہ مجھ جا پئی، پھڑک گئی، مر گئی وچاری۔ چل کوئی نہیں۔ اوہ اوہناں نوں چڑھیا غصہ، جنہاں دی مجھ سی۔ اچھا۔ اوہ ڈانگاں سوٹے لا کے، اوہ تاں اجڑ چڑھ گیا نا ساڈے ول نوں۔ اوہ ساڈے ول نوں چڑھیا، ابا فیر کسے توں گھٹ آ؟ اودوں کیوں نہیں فون کیتا مینوں تسیں؟ ابے نے ویکھیا وی اجڑ چڑھیا باہر، ابا نہیں ڈریا۔ ہاں۔ ابے نے اندر آ کے کنڈی لائی آ۔ اچھا۔ کنڈی لا کے ابے نے پرلی کندھ تھانی مورا کڈھیا، اودھروں دی فائرنگ کیتی آ۔ ہیں؟ کہ آؤ سامنے۔ اوہ تاں اودھروں فیر راہ کوئی نہیں سی سامنے آؤن دا۔ اچھا۔ فیر ہویا کی کہ اوہ اک بندے نوں پتہ لگ گیا، اودھروں دی آیا، ابے نے کتے ہوائی فائر کیتا، اوہ فائر کتے اتے گیا، واپس آیا تے اوہ بندے دے وجا ایہہ آ کے۔ اوہدے ایتھے وجا، اوہ بندہ پھڑک گیا۔ بڑے بے ترتیبے قتل کردا تایا یار۔ اوہ بندہ پھڑک گیا۔ اچھا۔ پولیس آ گئی۔ پولیس ابے نوں پھڑ کے لے گئی۔ اوہ ہن 302 دے وچ ابے نوں تے ہو گئے 3 سال جیل چ۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اوئے، ایہہ کی دس دتا؟ بس بہت روندا، کہندا ملا دیو میرے بھرا نوں۔ ہن ملاقات تے جانا ابا، ملاقات تے؟ ہاں، ملاقات ہی آ۔ میں کہیا نا 2 مہینے دی گل آ۔ اوہ میرا جیلر اک واقف بندہ پوا کے میں جیلر نال گل کیتی آ۔ بس چاچا توں تے آہ منڈے نے، اچھا، 2 مہینے نا ابے دے نال اوتھے جیل چ رہنے آ۔ اوہ جیلر نے کہیا وی باہر نہیں آؤن دینا۔ میں کہیا کوئی گل نہیں، بھرا نے سکے، رہ لین گے۔ آ بھتیجا، ایہدی کیہڑی گل آ؟ 2 مہینے اوتھے رہنے، گدا تہاڈا میں وچھوا تا۔ ابا وی اوتھے، تسیں وی اوتھے۔ ابا اداس نہیں ہونا چاہیدا۔ او منڈیا، او میں اپنا جوان منڈا لے کے جیلے رہوں گا؟ آ جیلے، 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 جیلے۔ جیہڑا اوتھے شام نوں، میں 4 کو وجے روٹی دیندے آ، اوہ کھا لئی تے بس ابے نوں راضی رکھنا اے۔ اوئے، اوہ ہن راضی رکھنا جدوں جیلے چلا گیا اے۔ او تیرا دماغ صحیح اے؟ اوئے، اسیں اوتھے جیل چ جا کے، میرا جوان منڈا، ایہدی ہن شادی کیتی آ اجے۔ او تیرا تایا وا، کی ہویا؟ فیر کی ہویا تایا؟ 10 سال ہو گئے نہیں ملیا، ہن وی نہ ملے، مرن دے۔ او یار، اوتھے کوئی رولا نہیں چاچا، ایہہ کوئی او رولا ہے وا، نھیری گھپ وا، نہ پتہ، ابا سانوں کوئی وی نہیں نظر آؤنا جیل۔ آ دیکھ نا، بہتا رولا ہے ہی نا۔ اوہ کتے 3-4 وجے جیہڑا کوئی انسپکٹر آوے ویکھن، اوہ بندے پورے کردا ہوندا۔ اچھا۔ توں کہہ دیں وی میں ڈکیت آں، توں کہہ دیں وی میں قاتل آں۔ وجہ؟ اوئے، او مت وجی تیری، ہیں؟ اونج رہن نہیں۔ اوئے، ایداں ہی کردا سی میرا وڈا بھرا، ایداں ہی اوہدا دماغ خراب ہوندا سی جدوں میرے توں دور ہویا۔ بس، بس، تیرا کم آ جاندے چاچے نوں جپھی پا لینی ابے نوں تے رون نہیں، اوہنوں کہہ میں آ گیا واں، میں آ گیا۔ توں ایتھوں نکلیں گا، میں ایتھے بھاویں رہواں یا ایتھے ساری زندگی رہواں۔ جپھی اسیں پیو پت آپس چ پا لاں گے، چل میرا بھرا نکل ایتھوں۔ او تہاڈا تایا، کوئی حیا نوں ہتھ۔ اوئے ساڈے نالوں بڑی دیر دا مریا تایا، توں جیلے سانوں لے جان ڈیا، پاگل واں اسیں؟ شرم کر توں، تہانوں زمین چیتے نہیں آئی؟ چھڈ کے ہن اسیں جیل چ جاواں گے اوہدے مگر۔ تہاڈے خون پنک ہو گئے آ۔ او پنک، ساڈے خون تے سڑے پئے آ تہاڈے توں۔ ہیں؟ تہاڈے ولوں کدی خوشی دی خبر نہیں آئی۔ تائے کول روٹی نہیں کھا ہوندی وی اسیں اوہدے حصے دی جا کے کھانی، ہیں؟ او یار، کیہڑی جیل کی تے گھر کی یار؟ او جیل چ فرق آ۔ کیہڑی جیل؟ جان ڈیا سانوں توں۔ نکمے دا خون آ نا، او نکما ہی نکلیا توں۔ گھٹیا سوچ لے کے آ گیا۔ توں اودوں دا تے توں انج انج لاڈ لڈاؤن لگ گیا وی جیویں۔ میں تاں کہیا پتہ نہیں گھر بیٹھا مینوں یاد کرن ڈیا۔ او مینوں کی پتہ جیلے پھڑکیا پیا۔ توں نا ویرے جاندا ہویا نا، آہ ددھ دے ڈبے لیٹر لیٹر والے، اوہ کوئی 20 کو لے جانے آ، ابے نوں ذرا ددھ خالص پلاؤنا آپاں۔ ہوٹل وا چاہ دا اوہدا اوتھے، ہیں؟ ابا اوتھے چاہ ویچدا وا؟ او تیرا تایا، کوئی خیال کر۔ توں نا چاچا اک کم کریں، دیسی گھیو 10 کلو اوتھوں جاندا پنڈوں کتوں کو پھڑ لا۔ چھلے جا، او نورا، چھلے جا اوتھے جیل چ۔ ہیں؟ او یار، تیرا تایا۔ اوئے، ساڈے نالوں مر گیا تایا، ساڈے نالوں توں وی مر گیا، سانوں ہاک مار اوہنوں ملازم نوں، اوہنوں کہہ پتیلی تھلے لاہ۔ چل۔ کل میں ملاقات تے گیا ابے دے نال، 302 والے کوئی 15 کو قیدی ہور، اک ایڈا مچھاں والا بندہ، ایڈا اوہدا قد، اوہنوں میں تیری تصویر دکھائی، میں کہیا آہ وا جی میرا چاچا۔ کہندا ایہنوں چھیتی لیاؤ۔ لے، اوہدا پروگرام سی، میں ایہنوں بہہ کے اپنیاں داستاناں سناؤنیاں۔ آہ، اسیں نہیں سننیاں۔ اسیں جیل چ بہہ کے دس، چل، ساڈی لڑائی اے، چل۔ ساڈا تایا وی مریا، چل، شاباش دوڑ۔ چلو۔ چنگی گل، چنگی گل، تہانوں شریکے نے کٹ کے سٹیا۔ اوئے، اوہنے شریکا اسیں آپ منہ پرے کیتا تہاڈے توں۔ آہ جیلاں چ گئے، آہ گئے نا جیلاں چ میرے توں بغیر۔ بڑی صلح کراؤن آیا توں، نواں نواں ویاہ ہویا میرا، توں مینوں جیلے بھیجن ڈیا۔ چل۔ او توں کھلو یار، توں کھلو یار۔ نکے نوں ویکھن لئی ترسیا، ترسیا۔ او کی ٹھڈے مارے اودوں نہیں سی اوہنوں پتہ۔ او انج کر ٹھڈے مار کے توں، تہاڈا کیہڑا گول ہو گیا جے ٹھڈے مار کے۔ نکل جا ایتھوں، ٹوٹے نہ کرا لئیں ساڈے کولوں۔ چل دوڑ۔ آہ دے، آہ دے، آہ خون ایہناں دے کرمچی رنگ دے ہو گئے۔ آہ ویکھ، آہ سکا بھرا ای۔ اوہ مینوں راتیں کہندا وی میرے بھرا نوں سد لیا، میں اوہدے موڈھے تے سر رکھ کے رونا۔ کیوں، سرہانا میں اوہدا، سرہانا میں اوہدا؟ او نکل گیا میرے دلوں، نکل گیا جیہڑا جیل چ چلا گیا۔ آہ بھتیجا، آہ بھتیجا مینوں کل کہندا، اوہ کڈا کو ہویا؟ میں کہیا کھوتے توں وی اچا ہو گیا۔ کہندا ایہنوں اک واری لیا یار، میں گدھیڑے چکنا۔ توں اوہنوں کہنا سی جیل جوگا نہیں ہویا۔ چل شاباش۔ چل دوڑ۔ گلے لگ کے رونا اوہنے، ڈپٹی دے رووے اوتھے جیل سپرنٹنڈنٹ دے رووے، گلے لگ کے چل۔ ایہہ خاندان نال کٹے رہو، شریکے نال کٹے رہو، تہاڈے تے صحیح پھٹے منہ کردے آ۔ تہاڈے تے پئی آ، کوئی رشتے دار تہانوں بلا کے راضی نہیں ہیگا۔ خاندان چ تہاڈا معیار گندا ہویا پیا وا، لوکاں کولوں لے لے کے غرق ہوئے تہاڈے۔ اج میرا اینی کو زمین لے کے ایتھے کی کر لو گے تسیں؟ او توں جیہڑا اپنی زمین تے میلے کراؤنا پھردا، چل نکل ایتھوں۔ 2 مربعے زمین لئی آ۔ 2 مربعے، بس کر، اوہ مربعے تہاڈے گروی ہو گئے، تہاڈے تاں گاجراں دا مربع نہیں آؤن ڈیا۔ 2 مربعے زمین۔ کی کرنے، جدوں رہن والا ای جیل چ آ، اوہنے تے اوتھے پھڑک جانا۔ اودوں گھلنا جدوں مرن والا ہونا۔ بندہ مریا تے کلا بندہ۔ زمین چک اوہ۔ فیر کل میں جدوں ابے دی ملاقات تے گیا، اوہ میرے نال اک صلاح کرن ڈیا سی، فیر میں کہہ دیواں وی ابا ٹھیک آ، ایداں ای کر لینے آں۔ کی صلاح کردا سی؟ کچھ نہیں، اوہ پولیس والے ابے نوں کہن ڈئے آ وی نال جیہڑے بندے سی فائرنگ والے، اوہ کیہڑے آ؟ ابے دا ذہن سی کہ چل اک میں اپنے بھرا دا ناں لکھا دینا، اک بھتیجے دا لکھا دینا، تے میں فیر ابے نوں کہہ دینا لکھا دے۔ اوہ نہیں، اوہ چنگا فیر، ہاں۔ اوہ نہیں یار، آ پت، آ سامان پھڑ۔ نہیں، تسیں نہیں رہنا 2 مہینے۔ اوہ نہیں، نہیں پت، رہواں گے۔ نہیں، نہیں، نہیں۔ اوہ میں نال چلنا تیرے۔ او توں 2 مہینے کہنا، میں 3 رہوں بھرا کول۔ اوئے ویرے تائے دا پت۔ او ابا، تیری دھوتی رہ گئی، آہ وی لے جا، رات نوں کچھا پائیں گا۔